ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب يسر ولا تعسر وتمم بالخير. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل والله لا يحب الفساد. ہر قسم دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں جتنے بھی تعریفاتی صفاتی کمالات نے جمالات ہیں سب دے سب اللہ وحدہ لا شریک دی ذات اقدس دے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے. مختصر جامع حمد و ثنا تو بعد ریت دے ذرات نالوں بھی زیادہ پانی دے قطرات نالوں بھی زیادہ ذہن دے تصورات نالوں بھی زیادہ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے حضرات گرامی قدر نصیب والا او بندہ ہے، قسمت والا او بندہ ہے، اس دے مقدر دے کیا کہنے، اس دے نصیبے دے کیا کہنے، جنوں اللہ رب العالمین آکھن کے اے بندہ منوں پسند ہے، منوں بڑا ہی پیارا ہے۔ لیکن وہ بد نصیب بھی کیسا بد نصیب ہے کہ وہ بندہ بھی کیسا ہے جنہوں اللہ قرآن اندر فرما دیں کہ اے بندہ منوں ناپسندیدہ بندہ ہے۔ تے انشاءاللہ آج دی ملاقات اندر اساں ویکھنا ہے کہ جڑے اللہ دے ناپسندیدہ لوگ نے کیا انہاں وچ کتے ساڈا شمار تے نہیں؟ قابل احترام بھائیو توجہ فرمایا جے، خطبہ جمعہ ایک مسلمان واسطے سبق ہوندا ہے، انہوں بڑے ہوشیار بڑے احسن انداز نال بڑی توجہ نال سماعت فرماؤ کہ شاید اللہ میری زبان تے انشاءاللہ ایسے الفاظ جاری کر دے، ایسی تاثیر پیدا کر دے، کسی دے دل دے اندر جا کے اتر آئے، او دی دل دی دنیا بدل کے رہ جائے۔ حضرات اصلاح دا مادہ رکھے آجے، سب تو پہلے میں اپنی اصلاح پھر اسی سارے مل کے اپنی اصلاح دے مادے دے نال جمعہ سماعت فرمائیے۔ مسجد بڑی خوبصورت ہے، ادھر تعاون کرنے والے، خیال رکھن والے، دعا ہے کہ اللہ انہاں دیاں محنتاں کاوشاں کوششاں قبول فرمائے۔ آئیے اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر چند ایسے بد نصیب نے جنہاں دا تذکرہ کیتا ہے، جڑے اللہ نو پسند نہیں، جڑے اللہ رب العالمین فرماندے نے ایسے گناہ کردے نے، انہاں گناہاں دی وجہ تو میرا قرب میری محبوبیت تو محروم ہو جاندے نے۔ ہن میں قرآن مجید دیاں آیتاں پڑھاں گا، جتھے لفظ آئے گا نا لا نہیں یحب، پسند کرتا پیار کرتا، سمجھ آیا جے اتھے کہ لا یحب دا معنی ہے کہ اللہ ایسے بندے نو پسند نہیں کرتا جدے اندر اے جرم ہے۔ اور اللہ رب العالمین نے قدم قدم تے ایمان والیاں دی مومنین دی تربیت اور اصلاح فرمائی ہے۔ چونکہ وقت قلیل ہے میں اپنی بات دا آغاز کراں۔ سورۃ الانعام میں آیت نمبر 141 دے اندر اللہ ذوالجلالہ والاکرام اپنے ناپسندیدہ بندے دا پہلا جرم اعلان کر کے سمجھا رہے نے کہ لوگوں ایسے جرم تو بچے آجے۔ آئیے اللہ دے قرآن تے ذرا غور کیجئے، تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے سونیوں اعلان فرما دیجئے۔ اللہ سونے کیڑا اعلان ہے، کیڑا پیغام ہے، اللہ دے قرآن دیاں بارشاں میرے محبوب دے قلب اطہر تے اللہ ذوالجلال والاکرام اعلان فرما رہے نے۔ محبوب سونیا انہاں دس دیو، اعلان کر دیو، کلو من ثمرہ
इज़ा अस्मरा व आतू हक़्क़हू यौमा हसादिही वला तुस्रिफू इन्नहू ला युहिब्बुल मुस्रिफीन। अल्लाह फरमाते ने ऐसा बंदा मैनू पसंद नहीं। अल्लाह सोने कैसा बंदा तुहानू पसंद नहीं। फरमाया जेड़ा बंदा इसराफ करने वाला, फजूल खर्ची करने वाला, अल्लाह सोने की माना बनेगा। अल्लाह अगर असी कोई ऐसे खाने तैयार करने अल्लाह जी चाहते लजीज खाने खाइए, अल्लाह एदा नाम ते फजूल खर्ची नहीं। अर्श वाला रब आंदा किते मेरे आ बंदे गौर करना अपनी जिंदगी दे अंदर। आ मैं तेनों तारुफ करवावा फजूल खर्ची किदा नाम है ना। अज लोग रोक के आंदे ने हाजी साहब जनाब तुसी नमाज़ां नहीं छड़ दे, 5 वक्त दे नमाजी हो। अज बेटे दी शादी दा मौका बन गया, अज तुसी हाथी मुका दी है। अज सारे चाह पूरे कर दिते ने। वीर जी हाजी साहब दा जवाब की हुंदा है? यार इको एक ते रब ने पुत्र दिता है। कदी कदी ते खुशी दे मौके बनने होंदे ने। हुण इन्हां मौकियां ते भी बंदा है काम ना करे ते दसो फिर रिश्तेदारी अंदर, खानदान अंदर नक नहीं रहिंदी। अल्लाह मेरी तौबा मियां पता चलना कल कयामत दा दिन होना जिदों अल्लाह दी अदालत लगी होएगी। अल्लाह जुल जलाल ही वाले कराम आखणगे ओए फजूल खर्चा ऐ शादियां ब्याहां ते मंगणियां ते मेहदियां ते ऐ रसूमां ते पैसा खर्च कीता ही आ उन्नी देर तक तेरे कदम नहीं हिल सकणगे जब तक एक एक पैसे दा, एक एक रुपए दा हिसाब नहीं देवेगा। पता उस दिन लगना है। इसे करके अल्लाह दुनिया ते ऐलान करके फरमा रहे ने। अल्लाह फरमाते हैं इन्नहु ला युहिब्बुल मुस्रिफीन। अल्लाह नू फजूल खर्च बंदा पसंद नहीं। जेड़ा बंदा अयाशियां करने वाला है, जेड़ा बंदा अपनियां सहूलतां बेवजह सहूलतां ते अपनी ख्वाहिशां ते पैसे जाया करने वाला मियां नफ्से अम्मारा दे पीछे लग गया है ना। अज ते तेरा जी चाहता है कि मैं इस इलाके दे अंदर बेटे दी इंज दी शादी करां ते रिकॉर्ड ही टुट जान। इस नफ्स दे पीछे लगे जिस नफ्स दे बारे अल्लाह रब्बुल आलमीन दे कुरान में ऐलान फरमाया है। अल्लाह फरमाते हैं वश्शम्सी वज़ुहाहा वल कमरी इज़ा तलाहा वन्नहारी इज़ा जल्लाहा वल्लैली इज़ा यग़शाहा वस्समाई वमा बनाहा वल अर्ज़ि वमा तहाहा वन्नफ्सिन वमा सव्वाहा। अल्लाह ने कसमां उठाइयां कसमां। हज़रत जी मैं ते कुरान दा मुतालिया कीता है। अल्लाह ने किसी होर मुकाम ते इतनियां कसमां नहीं उठाइयां। अल्लाह फरमाते ने मैनू सूरज ते सूरज दी चमक दी कसम है, मैनू चांद ते चांद दी दमक दी कसम है, मैनू आसमान ते आसमान दियां बुलंदियां दी कसम है, मैनू जमीन ते जमीन दियां वुसअतां दी कसम है,
میاں جدے پیچھے تو لگائے نا اج اس نفس امارہ پیچھے لگائے نا اے نفس تینوں گمراہی دی دعوت دیندا ہے اے بندے دا جہنم جام دا سبب بن جاندا ہے آئیے لوگوں میں جڑا پیغام دینا چاہاں پہلا بد نصیب ذہن وچ رکھیا جے اج دے جمعے نو گلے دا ہار بنا کے لے جا اپنی زندگی دی تربیت بنا کے لے جا اپنے اندر دا انقلاب بنا کے لے جا میاں فضول خرچی نہ کرنی ہے جیڑا بندہ کرے تے انہوں کہہ دی انہو لا یحب المسرفین اللہ دا نا پسندیدہ بندہ ہی جیڑا فضول خرچے جیڑا عیاشیاں کرنے والا جیڑا اپنے پیسے نو ضائع کرنے والا آئیے میں قرآن دا ایک اور مقام پڑھا سورت دا نام سورت النحل آیت نمبر 23 اللہ ذوالجلال والاکرام فرماندے نے لا جرم ان اللہ یعلم ما یسرون وما یعلنون انہو لا یحب انہو لا یحب اے لفظ نہ بھولے آجے انہوں چنگی طرح یاد کرے آجے اگے بھی ایک ایک لفظ ہے انہوں یاد کر لے آجے انہو لا یحب المستقبرین پہلے اسی پڑھے انہو لا یحب المسرفین ہن اسی پڑھے انہو لا یحب المستقبرین جیڑا متکبرہ بندہ ہے نا آکڑ آکڑ کے چلن والا جیڑا ہر گل وچ آندا ہے میں انج دا میرے جیا ہے ہی کوئی نہیں میری مثل ہی کوئی نہیں میرا مقابلہ ہی کوئی نہیں میرا جوڑ ہی کوئی نہیں اللہ فرماندے نے انہو لا یحب المستقبرین ایسا بد نصیب منوں پسند نہیں ہے منوں بلکہ صحیح المسلم دی روایت یاد آ گئی میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اینج میرے نبی دے سامنے نبی دے اصحاب بھی موجود نے اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابہ جی دے دل وچ ایک رائی دے دانے دے برابر بھی تکبر ہوئے گا او بندہ جنت وچ داخل نہیں ہو سکے گا میرے نبی دے اصحاب بیٹھے نے ایک میرے نبی دا پروانہ اٹھے آئے اللہ دے نبی جی ساڑا جی چاہندہ ہے اسی نوے نوے کپڑے پائیے اللہ دے نبی جی چاہندہ ہے نا اسی بان ٹھن کے رہیے کیا ایوی کتے تکبر دے نشانی دے نہیں میرے محبوب فرماندے نے میرے صحابہ اللہ دے آپ ہی بڑا حسین و جمیل ہے اللہ تے حسین و جمیلانو پسند کردہ ہے پر میرے صحابہ اے تکبر دی ڈیفینیشن سمجھ کے لے جایا جے میرے پیغمبر نے اس تکبر دی وضاحت فرمان دیتی ہے اے صحابہ جدو حق کل دا پتہ لگ جائے پھر ادوں بھی بندہ منن واسطے تیار نہ ہوئے حضرت جی پتہ چل گیا نا کہ تکبر کرنے والا بندہ اللہ دی جنت جو داخل نہیں ہوئے گا ایک گل پتہ لگ گئی قرآن تو دلیل مل گئی جیڑا بندہ قرآن اور حدیث سن کے پڑھ کے اودے تے عمل نہ کرے اودے تو جان چھڑائے ہیلے بہانے تلاش کرے آمینہ دے در یتیم نے فرمایا ایک او بد نصیب ہے جیڑا متکبرہ بندہ ہے اے وضاحت زبان نبوت تو جاری ہوئی ہے
تے آئیے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلی نشانی حق واضح ہو جائے بندہ منن واسطے تیار نہیں میاں جی ذرا نظراں دوڑاؤ نا ایتھے کنے بندے مل جان گے جڑے سارا قرآن ترجمے نال پڑھے نے پر مزاج دے مطابق جڑا دین آ گیا جڑی آیت آ گئی اسی شور مچا دینے اے گناہ میرے وچ نہیں میرے ہمسائے وچ اسی رولا پا دینے میں تے قرآن وچ پڑھے ہی تم بد عملائیں تے جیڑی آیت میرے مزاج نہ ٹکرا جائے نا اللہ دی قسم ہے اسی ہیلے تے بہانے تے جواز پہ لبنے یار کسی طرح قرآن دی آیت میرے تے فٹ نہ ہوئے اس طرح میرے پیغمبر نے فرمایا دوسرا ہے تکبر دی نشانی ہے کہ بندہ بندے نو بندہ ہی نہیں سمجھدا ایویں ہر بندے نو حقیر سمجھ کے چاڑ کے رکھ دیندا ہے کسے نو پیسے دا مان ہے کسے نو حسن و جمال دا مان ہے کسے نو اپنی پلوانی تے جوانی تے مان ہے اے بندے نو تذلیل کردا ہے بندے دی توہین کردا ہے بندے نو اے بندہ سمجھدا ہی نہیں اللہ فرماندے نے انہو لا یحب المستکبرین دو نشانیاں دو انہاں دعاوں یاد رکھے آجے پہلا کون ہے یحب المسرفین جیڑا بندہ فضول خرچ عیاشیاں تے خواہشات تے خرچ کرنے والا دوسرا جیڑا تکبر کرنے والا جیڑا حق واضح ہون دے بعد بھی مندا نہیں جیڑا بندے نو بندہ ہی نہیں جاندا اے دو بد نصیب ایسے نے جنہاں دے بارے آسمان والے رب نے فرمایا ہے کہ میں انہاں نال پیار نہیں کردا ان اللہ رب العالمین دا ایک اور مقام ہے آئیے سورت دا نام سورہ بقرہ آئے 205 نمبر آیت اندر اللہ فرمان دے میں وَإِذَا تَوَلَّا سَعَى فِي الْأَرْضِ لِيُفْسِدَ فِيهَا وَيُهْلِكَ الْحَرْثَ وَالنَّسْلَ وَاللَّهُ لَا يُحِبُّ واللہ لا يحب الفساد حضرت توجہ نال ایس مسئلے نو سمجھے آجے اللہ دی قسم جمعے دا نچوڑ بیان ہون لگا جے زندگی دا نچوڑ بیان ہون لگا ہے حالات حاضرات اندر جو اج کل ساڈے معاشرے دے اندر عام ہو چکے ہیں کر دی بربادی دا سبب بن چکے ہیں اللہ دی قسم قرآن اندر اللہ ذوالجلالہ والاکرام نے اعلان فرمایا اللہ فرمان دے میں واللہ لا يحب الفساد اللہ تعالیٰ اس بندے نو پسند نہیں جے کردہ جگہ دنیا تے فساد پھیلان والا ہے ویر جی کر اجڑ کے فسادی دی وجہ تو ویر جی علاقے وچ بے سکونی آ گئی فسادیاں دی وجہ تو ویر جی تسی کئی مسجداں بھی اجڑ دیاں کئی ادارے بھی اجڑ دے ویکھے ہون گے لیکن
لیکن سارا قصور فسادیاں دا جے اے فسادی بندہ جیڑا ہے نا اللہ فرماندے نے میں انہوں پسند نہیں جے کردا ایسا بندہ ہے ادھر دی گل چک کے ادھر کر جان والا گلاں ودا ودا کے کرن والا گلاں کولوں لا لا کے کرن والا دو ویر بیٹھے نے ادھے کولوں برداشت نہیں ہوندا ایسے زبان تو جملے ادا کرے گا ان دعاں وچ اختلافات آ جان گے میاں جان ہر گھر دے اندر معاملہ ہے دو ویر ساری زندگی نہیں لڑے ساری زندگی ایک دوسرے تو جانوار دے رہے ایک آکے آن والی نکاح وچ آئی ہے آکے ایسیاں گلاں کیتیاں ان پرا آپس وچ بول دے ہی نہیں پرا ایک دوجے نو بلاندے ہی نہیں ایک دوسرے نال نفرتاں کرن لگ گئے جڑے جانوار دے سن ہن ویکھنا وی برداشت نہیں کردے وجہ کی ہے فسادی نے فساد پا دیتا ہے ویر جان دے نا کوئی ہمسایا اجدا مل جائے نا اے آ کے سکیاں پراواں نو لڑا دیندا ہے پیو پترانو لڑا دیندا ہے ویر جی دا نام فسادی ہے واللہ لا یحب الفساد بلکہ میں صحیح البخاری اندر پڑھے ہے آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ مینوں اللہ نے وکھایا ہے میں اج خواب اندر ویکھیا ہے یار جان دے انہاں نبی دا خواب بھی اللہ دی وحی ہویا کردا ہے میں انج آرام کر رہا سی مینوں دو آن والے آ کے اٹھا کے لے گئے میں بڑے بڑے عجیب منظر ویکھے پر میرے صحابہ ایک منظر میں اجدا ویکھے آئے ایک بندہ زمین تے الٹا لیٹے آئے او دے سرانے والے پاسے ایک اور بندہ کھڑا ہے جدے ہاتھ وچ لوہے دا راڈ انج منہ وچ راڈ پاندا ہے تے چیر دا گدی تک لے جاندا ہے انج نک وچ راڈ پاندا ہے چیر دا گدی تک لے آندا ہے اکھ وچ راڑ پاندا ہے چیر دا گدی تک لے آندا ہے اے کوئی سزا کھبے پاسے ہوندی ہے سجا پاسا اللہ سلامت کر دیندے نے ویر جی کوئی ڈرامہ نہیں کوئی کہانی نہیں میں صحیح البخاری دے اندر پڑھ رہا جے آمینہ دے در یتیم نے فرمایا اے کوئی سزا مسلسل ہو رہی ہے میں پوچھیا کہ کیڑا بد نصیب ہے اللہ دے نبی جی اے تواڈی امت دا او بدبخت بندہ جے او بد نصیب بندہ جے جڑا صبح صبح اٹھدا تے جھوٹیاں خبراں لوکاں وچ پھیلا دیندا اپنی زبان تو جھوٹ بولدا خبراں پھیلا دیندا کی معنی بنیا کہ اے بندہ او جے جڑا ادھر دی خبر چوک کے کولوں پا کے اگے پھیلا دیندا سنی سنائی گل چوکے اگے کر کے اختلافات پا دیندا میرے محبوب نے فرمایا نالے روندا ہے نالے چیخاں ماردا ہے نالے آندا ہے یقولون یا لیتنا اطعنا اللہ وَأَطَعْنَا الرَّسُولَ آندہ یا لیتنا ہائے کاش ہائے افسوس اطعنا اللہ
وَأَطَعْنَا الرَّسُولَ میں دنیا تے اللہ تے دے رسول دی اطاعت کر لیندا میں دنیا تے اللہ تے دے رسول دیاں فرما برداریاں کر لیندا نالے روندا نالے آندا اللہ ایک موقع دے دے اللہ تھوڑی جنی مہلت دے دے اللہ ایک منٹ ہی دے دے ایک لمحہ ہی دے دے اللہ دنیا تے بھیج دے سینا اج دے بعد ایک ساوی ایک لمحہ بھی اللہ تیری اطاعت تے فرما برداری تو غافل نہیں ہوں گا پر عرش والا رب کی آندا ہے اللہ فرماندے نے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نفسا اذا جاء اجلها حضرت جی دعا کرنا اللہ اے بیماری سانو نہ لا دوے جدے وچ بیماری نہیں اللہ دا شکر ادا کر جدے وچ بیماری ہے تے ذرا سوچ دے سینا کنے کو سال جی لیں گا 10 سال 20 سال 50 سال اور جی لیں گا میاں پھر ہمیشہ واسطے جیڑی سزا ہے نا اللہ دا قرآن ایک اور مقام ہے اللہ فرماندے نے یوم تقلب وجوہہم فی النار اللہ ایدے چہرے نو پھڑ کے جہنم وچ ہوتے دین گے قرآن دا ایک اور مقام ہے اللہ فرماندے نے وَلَوْ تَرَى إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُوا رُءُوسِهِمْ عِندَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نعمل صالحا إنا موقنون اللہ کھنے جنوں ہاتھ پان کے مجرم میرے سامنے کھڑے ہونگے ہر جمعے والے دن فجر دی نماز وچ سن دے ہوئے تاں سورہ سجدہ دا دوسرا رکوع ہے او دا آغاز ہے اے مجرم ہاتھ پان کے کھڑوتے ہونگے جنوں انہاں نوں سمجھ آ جائے گی سانو ہن سزاواں ملن لگیاں میں اس ویلے آکھن گے ربانا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا اللہ ہن اسی ویکھ بھی لے آئے اللہ ہن اسی سن بھی لے آئے اللہ ہن اسی مناں گے اللہ تابعداری کران گے اللہ ہن اسی عبادتاں کر کے تیریاں فرما برداریاں کر کے اپنا نام صالحین وچ لکھواواں گے پر میاں اب پچھتائے تو کیا فائدہ جب چڑیاں چگ گئی کھیت ان کا پچھتاوا کم نہیں آئے گا اس کر کے اللہ فرماندے نے واللہ لا یحب الفساد حضرت معاذ بن جبل کہتے ہو رضی اللہ تعالی عنہ حضرت معاذ بن جبل نے میرے پیغمبر کو سوال کیتا اللہ دے نبی جی مینوں دسو نا والا ایس زبان تو نکلن والے جملے ایس زبان تو ادا ہون والے جملے اگر کسی دی دل ازاری واسطے ادا ہون اگر کسی دی اختلاف پیدا کرن والے الفاظ ادا ہون اللہ دے نبی جی دسیا جے اینا جملیاں تے بھی عرش والا رب پکڑ کر دے کہ نہیں کردہ میرے پیغمبر نے معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ دا سوال سنیاں
اللہ دے نبی فرماندے نے مال تیری ماں تینوں گم پائے تیرا ناک خاک کلود ہو جائے تینوں اجے انہی نہیں پتا اے جڑی زبان دی ہلاکت نا میں تے ویکھے میرے رب نے مینوں وکھایا ہے اللہ نے لوگاں نو جہنم اندر پٹھیاں لٹکایا ہے اللہ نے جہنم دے اندر انہاں نو لٹکایا ہے میں پوچھیا کیڑے بد نصیب نے مینوں دسیا گیا اللہ دے نبی جی اے تہاڈی امت دے بد زبان لوگ نے اے تہاڈی امت دے بد اخلاق لوگ نے اے تہاڈی امت دے بد مزاج لوگ نے ویر جی مزاج چنگا بنا لے ویر جی اخلاق چنگا بنا لے ویر جی زبان با ادب تے سلجھی بنا لے آویک نہ جیڑا بندہ زبان تو ایسے جملے ادا کر دینا جڑے فساد برپا کر دیندے نے اور آج کل نا نواں ٹرینڈ چل گیا اے میرے کول موبائل ہے میرے موبائل اندر نا کوئی 20 گروپ ایسے نے جڑے اسلام دے نام تو بنے نے دین دے نام تو بنے نے کسی گروپ دا نام میں سوال و جواب کرو تو انہوں دینی سوالاں دے جواب دیتے جاؤں گے پر میاں میں حیران ہو گیا انہاں گروپاں اندر آج کل دین دا کام گیرا ہو رہا ہے ایک ادھے علماء دی ویڈیو دا کلپ پھڑ دینے اس کلپ نو گروپ اندر سٹیا جاؤں ہے پھر انہوں تسلیم کیتا جاؤں ہے انہیں توہین کیتی جاؤں ہے ویر جی ہے اصلاح دا طریقہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نہیں یار جدو ماننا ہے نا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا دین مکمل ہو گیا ہے رفع الیدین تینو حدیث مل گئی سینے تے ہاتھ بنن والی حدیث مل گئی قدم نال قدم جوڑ کے نماز پڑھن والی حدیث مل گئی اے شلوار ٹکنیاں تو رکھن والی حدیث مل گئی اوے اللہ دے بندے تینوں ہے حدیث نظر نہیں آئی کہ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اے سورت دیاں 70 قسمہ نے ایک روایت دے مطابق 73 قسمہ نے آخری درجہ جڑا ہے نا اینجے جی میں مانل زنا کیتا ہے مانل بدکاری کیتی ہے صحابہ پریشان ہو گئے اللہ دے نبی جی آخری درجہ اے ہوئے تے سب نالو اچھا درجہ کی ہوئے گا میرے محبوب نے فرمایا اینجے کہ جمیں کسے مسلمان نو ذلیل کیتا ہے حضرت جی جنہیں سود کھاتا ہے اللہ نال اعلان جنگ میں تے اپنے استاد محترم کو حدیث پڑھ رہے سی نا استاد محترم نے سمجھایا آندے نے جیڑا بندہ سود کھاندا ہے نا اے جویں پہلوان تھاپی نہیں ماردا ایویں تھاپی مار کے آندا ہے اللہ میں تیار ہاں آ جا جنگ واسطے ہائے اللہ میری توبہ تے جیڑا بندہ کسے مسلمان نو ذلیل کردا ہے اودی توہین کردا ہے اونوں تذلیل کردا ہے اودی عزت نو اچھال دے چار بندیاں میں بیٹھ کے انہوں ذلیل کر کے بار بڑے فخر نہ آمدہ ویکھے ہی میں بولن نہیں دیتا میں ہلن نہیں دیتا میں تے آج اخیر کر دیتی ہے لوگوں تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بندہ اپنے رب نال اعلان جنگ کر دے دسو تسی بھی موبائل استعمال کر دو عام گل ہو چکی ہے کہ نہیں سوشل میڈیا بھریا کہ نہیں بھریا ویر جی قرآن قرآن آئیے تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا قرآن واللہ لا یحب الفساد آخری باتاں میرے تیرے پاک پیغمبر علیہ السلام دے اس حدیث دے راوی حضرت سبحان رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی ایک دن مسجد نبوی
دے اندر تشریف فرماؤ. سامنے میرے نبی دے اصحاب بھی موجود نے. اللہ دے نبی فرماندے نے دنیا جہان دے لوگو اج میں تانوں دو کام دسن لگا جے. دو کام جڑا بندہ ایک کام کرے گا ایک کام چھڈے گا انہاں دو عملاں دی وجہ نال اللہ اس بندے تے جہنم حرام کر کے جنت واجب کر دیندا ہے. نبی دے اصحاب سارے چکنے ہو گئے. سارے اندی توجہ میرے پیغمبر والے. اج اللہ دے نبی دو عمل ایسے دسن لگے نے جدے نال جہنم تو چھٹکارا مل جائے گا, جدے نال جنت دے داخلے مل جان گے. ویر جی 14 اگست آ گئی ہے. اصل آزادی تے اوے نہ جڑی قرآن نے دسی ہے. فمن زحزح عن النار وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ. لوگو بس جڑا جہنم تو بچا لیا گیا وَأُدْخِلَ الْجَنَّةَ جنت دا جنوں داخلہ مل گیا فَقَدْ فَازَ. بس وہی کامیاب ہے. ادا نام کامیابی ہے. جہنم تو آزادی دا نام آزادی ہے. مومن جڑا ہے نا او دی صبح شام ایک کوئی کوشش ہے اللہ جہنم تو آزاد کر دے جنت دا حقدار بنا دے. آئیے نا لوگوں میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ چاہندے ہو اللہ جہنم تو آزادی دے دے جنت دے داخلے دے دے. صحابہ آندے نے جی اللہ دے نبی جی کو نہیں چاہتا. میرے محبوب فرماندے نے ایک کام کیڑا کرنا ہے کہ جو کلمہ پڑھ لینا عقیدہ توحید اپنا لینا ہے. پھر عقیدے توحید دے ثم استقاموا پھر ہنیریاں آنتے پرواہ نہیں کرنی. رشتے دار ناراض ہو جاندے پرواہ نہیں کرنی. پھر یاریاں ٹوٹ دیاں تے ٹوٹ جان تعلق واسطے ٹوٹ دینے تے ٹوٹ جان. پھر جس وقت کہہ دینا ہے نا لا الہ پھر کوئی الہ نہیں, پھر کوئی حاجت روا نہیں, پھر کوئی بگڑیاں بنان والا نہیں, پھر ڈوبیاں کوئی تارن والا نہیں, پھر کشتیاں توڑ پہنچان والا نہیں, دیاں دین والا نہیں, پتر دین والا نہیں, شفاواں دین والا نہیں, ہدایت دین والا نہیں. الا اللہ میرے صحابہ جدوں تسی کلمہ پڑھ لو نا پھر ایدے تے ڈٹ جانا جے. مار کھانی پئی کھا لینی جے, بھکھاں کٹنیاں پئیاں بھکھاں کٹنیاں جے. اگر اپنیاں نالوں جدائیاں سہنیاں پین جدائیاں سہ لینیاں جے. دنیا دا ہر دکھ ہر غم سہن واسطے تیار ہو جانا ہے. اگر نہیں چھڈنا تے اے عقیدہ توحید نہیں چھڈنا. اے کام کر لینا ہے تے بچنا کدے کول ہے. میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا یار اے گل سمجھ آ گئی نا تے جمعے دا مول پہ جائے گا. اللہ دی قسم میں اشتہاری مولوی نہیں, پیسیاں والا مولوی نہیں, لالچ تو بغیر تیرے کول حاضر ہویا. یار کتے میری گل نوں جگہ دینا سینے وچ. اے گل میری نہیں اللہ تے او دے رسول دی گل ہے. اگر اللہ میرے ذریعے تینوں ہدایت دے دوے نا میری کامیابی تے پکی ہو جائے گی. میرے پیغمبر نے نچوڑ کٹ دیتا ہے. میرے صحابہ اے نبوت والی زبان بار کٹی ہے. آمینہ تے در یتیم نے دو انگلاں وچ زبان لئی. آپ فرماندے نے لوگو
اس زبان دی حفاظت کرے آجے، اس زبان نو آوارہ نہ چھڑے آجے، اس زبان گل گل نل گال نہ کٹے، اس زبان جھوٹ نہ بولے، اے زبان بہتان بازی نہ لگائے، اے زبان الزام تراشی نہ کرے، اے زبان فساد نہ پھیلائے، اے زبان ادھر دی گل ادھر نہ کرے، اے زبان چوری تے غیبت نہ کرے، اے زبان گلاں ودا ودا کے انتشار نہ پھیلائے، اے زبان مسلمان نو ذلیل نہ کرے۔ حضرت جی شراب حرام ہے نا، جوا حرام ہے، اللہ دی قسم اٹھا کے کہنا مسلمان دی عزت نو اچھالنا بھی حرام دے، مسلمان نو ذلیل کرنا بھی حرام دے۔ میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ جیڑا بندہ عقیدہ توحید تو بعد او دے تے ڈٹ جاندا ہے، دوسرا اپنی زبان دی حفاظت کر لیندا ہے، اللہ اس بندے نو جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ دے دے۔ ہن ذرا معذرت دے نال میں ایتھے سبق سنان آیا طالب علم نا، تے اس کر کے ذرا میں سبق نو دہرا لواں، تسی ذہن وچ رکھنا ہے۔ پہلی آیت اسی پڑھی ہے انہو لا یحب المسرفین، اے فضول خرچ بندہ ہے نا، رسومات تے خرچ کرنے والا، اپنی عیاشیاں تے خرچ کرنے والا، اللہ آمدے نے اے بندہ مینوں پسند، جیڑا رب نو پسند نہیں نہ ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، اللہ دے کول آئے گا، اللہ انہوں نظر رحمت نال نہیں ویکھن گے، گناہاں تو پاک نہیں کرن گے، جہنم تو آزاد نہیں کرن گے، تے جنت لبنی ہے۔ دسو کداں لبنی ہے؟ نمازاں نال، روزیاں نال؟ ویر جی نہیں، اللہ دی رحمت نال جنت ملنی۔ کتے قرآن پڑھو، حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کرن تو بعد بھی رب کو منگے تے رب دی رحمت منگی، اتنی بڑی چیز ہے رحمت۔ تے پہلا اسی پڑھیا ہے کہ فضول خرچ، دوسرا انہو لا یحب المستکبرین، جیڑا تکبر کرنے والا بندہ ہے نا، آکڑیا اکھڑیا اکھڑیا، ایویں بندے نو بندہ نہیں جاننا، پیسے دا مان کہ میں انج میری برادری ہے، اسی چودھریاں، اسی فلاواں، اسی فلاواں، اسی سارے نالوں چنگے ہیں۔ کئی بندے تے کہہ ہی دیندے نے کیڑی برادری تیری؟ انصاری۔ اچھا کمی کمین ہوئے اللہ دے بندو زبان دی حفاظت کرو، اللہ دی قسم بندہ اعمال کر کر کے جنت دے دروازے تے پہنچ جاندا ہے۔ زبان تو ایک جملہ ایسا ادا کردا ہے اللہ جنت دے دروازے تو چک کے 70 سال دی گہرائی وچ جہنم جو سٹ دیندا۔ یہ معمولی بات ہے، گھر گھر اندر مسئلہ ہے۔ تیسرا اسی پڑھیا واللہ لا یحب الفساد، اللہ دی قسم جس وقت فسادی بندہ فساد پانا چھڑ دے، پوری اللہ دی سرزمین تے سکون آ جائے، امن آ جائے، ہر گھر اندر امن ہے، ہر گھر اندر سکون ہوئے، اگر فسادی فساد نہ پھیلائے۔ اے تین گلاں یاد رکھنیاں جے، مینوں اللہ دے کول امید ہے کہ انشاءاللہ جویں اسی اج الہدا مسجد وچ جمع، اللہ قیامت دے دن اپنے عرش دے سائے تھلے بھی اسی طرح جمع فرما۔ اللہ جنت الفردوس، او جنت جدا بوا کھلے سامنے تیرے نبی دا دیدار ہو جائے، اللہ جدی چھت تیرا عرش ہوئے، اللہ اس جنت وچ بھی سانو کٹھیاں فرما دے۔ جو سنیا سنایا اللہ میرے سمیت سب نالوں عمل دی توفیق عطا فرمائے۔ کوئی میری زبان تو ایسے الفاظ نکلے ہون جدی وجہ نہ کسی دی دل آزاری ہوئی ہوئے، اللہ واسطے معاف کرنا، مقصد تنقید برائے تنقید نہیں، تنقید برائے اصلاح سی، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین۔